مشقت کر رہا ہے، مزدوری کر رہا ہے، لیکن لیا کے مال زوجہ محترمہ نو دے رہا، کدی حساب ہی نہیں لیا. لیکن وہ دی بیٹی دا لباس انتہائی غلیظ، بیوی دا لباس انتہائی غلیظ، لوکاں دے ایماناں نو مجروح کرن والا لباس. ٹھیک کہہ رہے ہیں غلط کہہ رہے ہیں؟ کدی خبر ہی نہیں لئی کہ میرے حق حلال دی کمائی جڑی ہے اے نال جڑا لباس خریدیا جا رہی ہے، جڑا مالو متاع میں دینا وا کما کے محنت کر کے مزدوری کر کے سارا دن فیکٹریاں دے اندر حق حلال دی کمائی پسینے دی کمائی لیانا، او دا پیسہ جڑا ہے او میری بیوی کس جانب صرف کر رہی ہے، میری بیٹی کس جانب صرف کر رہی ہے، میرے گھر دے اندر کس طرح صرف ہو رہی ہے. حضرات او حق حلال دی کمائی دے ذریعے خریدیا ہویا لباس، بےہودہ لباس، او لباس جس لباس دے نال تیری بیٹی گلی جو گزرے، بہن گلی جو گزرے، بیوی گزرے، بازاراں چ جائے لوکاں دے ایماناں نو مجروح کرے. پیسہ حق حلال دا، کمائی حق حلال دی، تے حق حلال وچوں چاہیدا سی کہ حلال ہی سارے کام ہوندے. کیڑے کام ہوندے؟ حلال ہی کام ہوندے. حق حلال دی کمائی نال لوکاں دے ایماناں نو مجروح کس انداز وچ کیتا جا رہا ہے؟ کدی خبر ہی نہیں لئی. اے انسان، اے میرے دوست، میرے بھائی، میرے بزرگ، یاد رکھو محنت مزدوری کرن والیو، حق حلال دی کمائی جمع کرن والیو، تے گھر دا نظام چلا کے رب دی بارگاہ چ شکر کرن والیو، اپنے گھر دا نظام بہتر چلدا ویکھ کے اللہ دی صفت و ثنا تے پاکی بیان کرن والیو، گھر دے نظام تے بھی ماحول دیو کتنے اس طرح نہ ہووے کہ تیری حلال دی کمائی دی وجہ دے نال تیری بیوی، تیری بیٹی، تیری بہن اس طرح دا لباس پہنے کہ کئی مسلمانہ دے ایمان مجروح کر دے وے، تے کل نو تیری بیٹی بھی جہنم دا ایندھن بن جائے، تیری بیوی جہنم دا ایندھن بن جائے، تیری بہن جہنم دا ایندھن بن جائے، تیری ماں جہنم دا ایندھن بن جائے، اور کئیاں لوکاں دے ایمان مجروح ہو جان، اور وہ جنہ جنہ دے ایمان مجروح ہون وہ تیری بیٹی دے لباس دی وجہ نال، تیری بہن دے لباس دی وجہ نال، انہاں دے عجیب قسم دے بےہودہ لباس دی وجہ نال انہاں دے ایمان مجروح ہوئے، وہ بھی جہنم دا ایندھن بن جان. کائنات لیو خبر لو اپنے مال دی کہ ساڈا مال کتنی ایسی جگہ تے خرچ تے نہیں کیتا جا رہا جدے نال لوکاں دے ایمان مجروح ہون. او حلال دی کمائی نال اپنے گھراں دا نظام انج چلاؤ کائنات لیو جویں صحابہ کرام نے چلایا ہے، جویں تابعیاں نے نظام چلایا ہے. کائنات لیو حضرت امام احمد بن حنبل تشریف فرمانے، ایک وڈیری جی عورت آ گئی، عورت آ کے آندی ہے بزرگ عورت، امام احمد بن حنبل میں ایک مسئلہ پوچھنا آئی ہاں. فرمایا ہاں بیان کر، کیڑا مسئلہ پوچھنا ہے؟ عورت آندی ہے امام احمد بن حنبل میں سوتر کتنی ہاں. کی کتنی ہاں؟ سوتر. تے میں دینے بھی سوتر کتنی ہاں تے رات نو بھی کتنی دیر تک میں سوتر کتنی رہنی ہاں. تے منو جدو بازار وچ بیچنا پینا ہے، کیا منو اے دسنا پینا ہے کہ اے سوتر رات دا کتے ہے تے اے سوتر دن دا کتے ہے، تاکہ منو قیامت والے دن پوچھ او کمان لگے اپنی اختیار پہ کر دینے، اسی کما کے استعمال کرن لگے اپنی اختیار نہیں کر دے.
کتنا فرق ہے. جدو اس بزرگ یا عورت نے آکھی احمد بن حنبل یا امام احمد بن حنبل کیا مینوں بازار وچ بیچن لگیا دسنا پینا ہے، تے امام احمد بن حنبل دیاں چیخاں نکل گئیاں، رون لگ پے. تے بزرگ عورت آندی ہے امام احمد بن حنبل میں تے مسئلہ پوچھنا یا تسی رون لگ پے ہو. احمد بن حنبل نے آسمانہ پر رخ کر کیا واہ مالکہ میں تے سمجھنا سا دور حاضر وچ تینوں سب تو زیادہ میں جاننا، اج پتہ لگا ہے ایتے تے سوتر کتن والیاں مائیاں بھی میرے نالوں زیادہ تینوں جان دیاں، میرے نالوں بھی زیادہ تینوں جان دیاں. او فروخت کرن لگیاں، چیزاں نو نیلام کرن لگیاں. اے خیال ہے کہ جے نہ دسیا تے پتہ نہیں مال وچ کدلے حرام پیسہ نہ داخل ہو جائے. اسی حلال کما کے استعمال کرن لگیا نہیں سوچتے کہ کدلے حرام کام تے نہیں لگان لگے، بےہودہ کام تے نہیں لگان لگے. حلال کمان لگے ہیں، حلال کما لیے، محنت مزدوری کیتی ہے تے خرچ کرن لگے ہیں. بےہودہ قسم دے کما تے کر دیتا ہے تے پھر تیرے مال دی تینوں پوچھتے ہونی نا لگایا کتے ہی، یہ بھی پوچھیا جانا ہے، ہر کسی نو پوچھیا جانا ہے. حضرات اللہ تعالی